منگو دعا و شالا انج دا نصیب ہوئے منگو دعا و شالا انج دا نصیب ہوئے آوے جو موت سانو آوے جو موت سانو سوہنا قریب ہوئے منگو دعا و شالا انج دا نصیب ہوئے آوے جو موت سانو آوے جو موت سانو سوہنا قریب ہوئے منگو دعا و شالا انج دا نصیب ہوئے کی پوچھ دیو میرے تو سوہنے دیاں عطاوا کی پوچھ دیو میرے تو سوہنے دیاں عطاوا جنوں خیر پاوے سونا جنوں خیر پاوے سونا کدی نہ غریب ہوئے جنوں خیر پاوے سونا کدی نہ غریب ہوئے منگو دعا و شالا انج دا نصیب ہوئے جدو آکے وچ قبر دے سوہنا قدم ٹھکاوے جدو آکے وچ قبر دے سوہنا قدم ٹھکاوے قدمانو چم لواں میں منظر عجیب ہوئے قدمانو چم لواں میں منظر عجیب ہوئے منگو دعا و شالا انج دا نصیب ہوئے آوے جے موت سانو آوے جے موت سانو سوہنا قریب ہوئے منگو دعا و شالا انج دا نصیب ہوئے رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی احتشام رب ذوالجلال دا بے شمار شکر اور احسان ہے کہ جس نے دنیا دی مصروفیات دے وچوں کچھ ٹائم کڑ کے اپنے گھر دے اندر حاضری دا شرف عطا فرمایا رب ذوالجلال دی بارگاہ وچ دعا ہے میرا کریم خالق و مالک اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ سن ساریانو ساری زندگی اخلاص دے نال اپنی بارگاہ دیاں با ادب حاضریاں دی توفیق نصیب فرمائے برادران زی وقار میں آیت کریمہ جڑی تلاوت کیتی ہے سورہ حجرات دے اندر
رب ذوالجلال نے اس دے اندر ساری انسانیت کو مخاطب کر کے ایک خاص پیغام عطا فرمایا. فرمایا یا ایہا الناس، اے لوگو، انا خلقناکم من ذکر و انثی، اساں نے دوہن ساریاں نو ایک مرد اور ایک عورت دے وچوں پیدا کیتا. مفسرین کرام نے فرمایا اس ایک مرد تو مراد حضرت آدم علیہ السلام نے، اور اس ایک عورت تو مراد حضرت حوا سلام اللہ تعالی علیہا. رب ذوالجلال فرما رہا آج دنیا اتے کوئی جتنا مرضی امیر کبیر ہوئے، کسے دا رنگ گورا ہوئے یا کالا ہوئے، کسے بھی دنیا دے خطے وچ رہن والا ہوئے، زمین اتے پیدل ٹردہ ہوئے یا ہوائی جہازاں اتے سفر کرنے والا ہوئے، ہر انسان جدوں اپنی ابتدا نو ویکھے گا اس نو نظر آوے گا کہ ساڈا ساریاں دا باپ حضرت آدم علیہ السلام نے. بولو کون نے؟ حضرت آدم علیہ السلام. پھر اللہ کریم نے فرمایا وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا، پھر اسی دوہاڈے قبیلے بنا دیتے، دوہاڈے سی خاندان بنا دیتے. کس واسطے؟ اچھے نیمے واسطے، ایک دوجے نو ہوٹنگ کرنے واسطے نہیں. فرمایا لِتَعَارَفُوا، صرف پہچان واسطے. اے فلاں قبیلہ، اے فلاں خاندان، اے اس دی نسل ہے، اے اس دی نسل ہے. اے فرق کسے اونچ یا نیچ دی بنیاد تے نہیں بنایا، صرف دوہاڈی پہچان واسطے. پھر فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، اگر تسی ویکھنا ہوئے نا کہ رب دے نزدیک عزت والا کون ہے، تے صرف اور صرف عزت والا او ہے جڑا اللہ تو ڈرن والا ہے، اللہ تو ڈرن والا ہے. ان آیات دا شان نزول کیوں ہے؟ کہ شان نزول ہے اللہ کریم نے اے آیات کس موقع تے نازل کیتیاں نے؟ مفسرین کرام نے ارشاد فرمایا جدوں خانہ کعبہ فتح ہو گیا، مکہ مکرمہ فتح ہویا، خانہ کعبہ نو بھی اللہ دے سونے حبیب نے بتاں تو پاک کیتا، بت او دے چو باہر کر دیتے، رب دی توحید والا او پاک گھر اس نو آمینہ دے لال نے پاک کرن دا حق ادا کر دیتا. ہن اللہ کریم دے پیارے محبوب نے فرمایا کہ پہلے اسی خدا دے اس گھر دے اندر لوگ چھپ کے عبادت کر دیاں. اللہ دا نام بھی لینا ہوئے نا تے سجے کھبے ویکھنا پاؤندا ہے، کوئی کافر سردار تے نہیں تکدا پیا، او انج نہ ہوئے پکڑ کے سزا دے وے. خدا دے نام نو بلند کرنے واسطے سن بڑیاں پابندیاں دا سامنا کرنا پاؤندا ہے. لیکن اللہ دے حبیب نے ارشاد فرمایا برادران گرامی قدر، جس وقت مکہ مکرمہ فتح ہو گیا، خانہ کعبہ دے اندر علل اعلان اللہ دا نام لین دیواری آ گئی ہے. مسلمانانو اللہ کریم نے غلبہ عطا فرما دیتا. او مسلمان جڑے مغلوب نے، جنہاں دے کول اختیار کوئی نہیں، رب دا نام بھی نہیں لے سکدے، جد انہاں نو اللہ کریم نے غلبہ عطا فرما دیتا، اللہ کریم نے انہاں نو اچھیاں بولن دی توفیق عطا فرما دیتی ہے. اللہ دے سونے حبیب نے ارشاد فرمایا اے میرا کلمہ پڑھنے والے ہو، پہلے اسی لوگ چھپ کے اللہ دا نام بلند کر دیا، اسی ڈر دیا رب دا نام لینا، ہن ڈر کے رب دا نام نہیں لینا، ہن تے گج وج کے رب دا نام لینا ہے. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. برادران گرامی قدر، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میرے صحابہ سامنے آ جاؤ. صحابہ کرام دی جماعت جدوں سامنے آ گئی، خانہ کعبہ دے اندر مکہ مکرمہ دے لوگ موجود نے. آمینہ دے لال نے ارشاد فرمایا اے میرے صحابہ اج خانہ کعبہ دی چھت تے چڑھ کے اذان دیتے جائے گے تاکہ دنیا نو
پتہ چل جاوے بالآخر اچھا رب دا نام ہی ہونے والا ہے۔ برادران عزیز وقار جدو میرے آقا دے صحابہ نو ایک گل پتہ لگی ہے، میرے آقا دے صحابہ بڑے خوش ہو گئے نے، کہندے نے یا رسول اللہ اے تے بڑا خوشیاں دا موقع آ گیا، پھر تے بڑا سن خوش ہونا چاہیے ہے۔ اللہ کریم نے اپنے نام نو بلند کرن دا سن ہمت عطا فرما دیتے ہے، سن جذبہ عطا فرما دیتا ہے۔ ہر صحابی دا دل پیا کر دے کاش من خانہ کعبہ دی چھت تے چڑھ کے اذان دین دا حکم ہو جاوے۔ ہر صحابی بے تابے سارے دل وچ خواہش پہ کر دے رہے آج من حکم دیتا جائے گا میں خانہ کعبہ دی اتے چڑھ کے اذان دیندا جاواں گا۔ لیکن برادران گرامی قدر میرے آقا نے اپنے صحابہ دی صف وچ نظر دوڑائی ہے، ایک کالے رنگ والا حبشے دا غلام ہے جس دا نام بلال ہے۔ میرے آقا نے فرمایا اے بلال اگے آ جا۔ حضرت بلال میرے آقا دے قریب آئے نے، رب دے یار نے فرمایا آج دنیا نو پتہ چل جاوے محمد اچھیاں تے نیویاں دا فرق کے میں مٹان آیا ہے۔ اے بلال کعبے دی چھت تے چڑھ کے اللہ دا نام بلند کردا جا۔ اللہ اکبر یا رسول اللہ یا علی۔ برادران گرامی قدر حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ خانہ کعبہ دی چھت تے چڑھ گئے رہے، اللہ دی سونی توحید دا نغمہ بلند کر دے جا رہے نے، میرے آقا دی رسالت دی گواہی دین دے جا رہے نے۔ مسلمان تے خوش ہو گئے نے، کافرانو ہور کوئی گل نہ لدی کرن واسطے کافر سائیڈ تے ہو کے کہنے لگ پہنے آج اگر کعبے دی چھت تے چڑھنا ہے تے محمد بن عبداللہ نو ہور کوئی نہیں لدا، اس کالے غلام تو بنا ایک کالے رنگ دا غلام اتے چاڑ دیتا ہے۔ جدو اونا ایو جیاں گلاں کیتیاں نے اللہ کریم نے اس سے حضرت جبریل امین نو بھیجیا، اے آیتاں دے کے بھیجیا تے میرے آقا دی زبانی اونا نو سنا دیتا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اے گلاں کرنے والے بلال دے رنگ دے بارے اندر گلاں باتاں کرنے والے یاد رکھ لو بلال دا رنگ کالا ہے لیکن دن پتہ ہونا چاہیے اے اصل وچ اللہ والا ہے۔ میرے بھائیو اللہ کریم نے ارشاد فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، رب دے نزدیک عزت والا کرامت والا برتری والا ہوئے جڑا اللہ دی ذات تو ڈرن والا ہے۔ زیوکار بھائیو آج اسی اپنے شب و روز کس طرح گزار دے جا رہے ہیں، اللہ کریم دا خوف ساڑھے دلہ میں اگر موجود ہوئے، اگر رب دی بارگاہ دے اندر حاضری دا تصور تیرے میرے دل وچ موجود ہوئے تے مبارک ہونی چاہیے ہے۔ لیکن اگر غفلت دے نال ساڈیاں زندگیاں گزر دیاں جا رہی ہیں، ساڈے دن رات تک خدا دی یاد تو غافل ہو کے دنیا دے دھندیاں وچ گزر دے پے نے، تے میں نے سوچنا چاہیے ہے اساں کیویں زندگی پیا۔ برادران گرامی قدر اگر شمسی تقویم نو ویکھیا جائے، عیسوی کیلنڈر نو ویکھیا جائے، 2020 ختم ہو گیا، 2021 آ گیا، ایک سال زندگی دا ہور گھٹ ہو گیا، اساں خوشیاں مناندے پیا۔ میرے بھائی تن تے میں نے سوچنا چاہیے جڑا سال زندگی دا ایک ہور گھٹ ہو گیا ادھے وچ میں کتنا رب نو راضی کیتا ہے، کیڑے کیڑے کام کیتے نے۔ اگر ایک سال دی اس پوری گھڑی تے نظر دوڑاندا جائے گا اپنا محاسبہ کر لے گا، سوچتے صحیح اس سال اندر میں رب تو دور ہویا یا رب دے قریب ہویا۔ اگر رب دے قریب ہویا تو اللہ دا شکر ادا کرنا چاہیے، مولا اس اندر میرا کوئی کمال نہیں، اگر تو میں نے توفیق عطا کی نیکی دی یا اللہ اے بھی تیرا کمال ہے۔ اور برادران گرامی قدر اگر اسی ویکھیے شان اپنی زندگی دا گزرے ہوا سال پہلے نہ زیادہ کمزور
کمزور محسوس ہوئے ساڈا تعلق دنیا نال زیادہ ہوئے رب دی ذات نال تھوڑا ہوئے پھر تن تے من اپنی آخرت دی فکر کرنی چاہیے اپنے انجام والا توجہ کرنی چاہیے کہ اللہ کریم نے جڑی محدود جئی زندگی تن تے من عطا فرما کے بھیجیا آج اسا خدا دی یاد وچ گزار دے پے یا خدا دی یاد تو غافل ہو کے گزار رہے ہیں برادران گرامی قدر آج تے دنیا دے دھندے بڑے لگ دے پہلے آج دنیا دے کم کاج سن خدا دی یاد تو غافل پہ کر دے رہے لیکن جدو موت دا وقت آوے گا موت دا نکارا بجا دیتا جائے گا او دوئے زندگی بڑی محدود جہی لگے گی حضرت نوح علیہ السلام تقریباً 1000 سال زندگی گزار کے جا رہے ہیں دنیا تے 1000 سال زندگی رب دا پیغمبر نوح علیہ السلام گزار کے جا رہے ہیں جدو موت دا ویلا آیا حضرت اسرائیل روح قبض کرنے واسطے آئے نے حضرت نوح علیہ السلام کو پوچھ دے نے اے رب دے پیارے پیغمبر تساں 1000 سال دنیا تے گزار کے جا رہے ہو 10 صدیاں دنیا تے ویکھ کے جا رہے ہو دسو تے صحیح اگر ساری زندگی تے نظر مارو دن زندگی کے ہو جائی محسوس ہو رہی ہے دن کیویں لگدا پیا میں 1000 سال دنیا تے گزار کے جا رہے ہوں حضرت نوح علیہ السلام آپ نے فرمایا اگر میں اپنی پیدائش تو لے کے اپنی جوانی اور لڑک پن سارے دے سارے معاملات نو ویدا جاواں اپنی موت ویلے تک جدو میں پہنچا داواں میں نے انج لگدا ہے اتنی نکی جئی زندگی لگ دی پئی ہے جویں ایک حویلی ہے آمنے سامنے 2 دروازے نے میں ایک دروازے وچوں داخل ہو رہا دوجے دروازے وچوں باہر نکل کے جا رہا آج تینے تے میں نے بڑے کھلارے لگ دے پہلے اسی کہنے ہیں فلاں کم بھی میرے ہون نال ہوئے گا فلاں کم بھی میں ہوواں گا تے تاں ہوئے گا اللہ دی عزت دی قسم کائنات تے نظر دوڑا کے ویکھ لے اپنے آسے پاسے قبرستان وچ جا کے ویکھ لے انہاں قبراں دیاں تختیاں تو نام پڑھ کے ویکھ لے ایسے ایسے بندے تن نظر آون گے جڑے تیرے میرے یار ای سوچیا کر دے سن میں نہیں ہوواں گا تے دنیا دا نظام کیویں چلے گا میں نہیں ہوے گا تے اے کم کیویں ہوے گا او سارے دے سارے اپنے اپنے وقت دے نال اپنی اپنی مہلت دے نال دنیا تو جا رہے نے لیکن رب دے نظام چلدا جا رہا تن تے میں محاسبہ کرنا چاہیے ایک 2020 دا سال گزر گیا 2021 دا جو پہلا دن آ گیا اس 20 دے سال وچ تو تے میں اپنی دنیا نو کتنا امپروو کیتا ہے اپنی آخرت واسطے اسی کتنی محنت کیتے ہیں اس واسطے سیانے آکھیا کر دینے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے تو جو 2 دن کا یہ سفر ہے آج اسی بڑے بڑے منصوبے بنانے ہیں بڑی پلاننگ کر دے ہیں کاروبار نو اس طرح امپروو کراں گا اپنے سارے سلسلے نو اس طرح اپ گریڈ کراں گا دنیا دے معاملات اندر اسی اتنے غرق ہو گئے ہیں کہ سن اپنی قبر اپنی آخرت دی یاد ہی کوئی نہیں صبح اے جا کے ترئی موڑ ہوتے اگر کھلو جاؤ نا صبح دے ویلے ہر بندہ تیزی وچ نظر آوے گا بھاگ دوڑ وچ نظر آئے گا پوچھو بھائی کدھر جا رہے ہیں کوئی کہے گا میں اپنی دکان اتے جا رہے ہیں کوئی کہے گا میں اپنے سکول کالج جا رہے ہیں کسے دا جواب ہوئے گا کہ میں اپنے کھیتاں میں جا رہے ہیں کوئی ملازمت تے جا رہے ہیں ہر بندہ تیزی وچے ہر بندہ پوچھا جائے اے محنت کیوں پہ کر دے ہو جواب ملے گا اگر میں اتنی محنت نہیں کراں گا تو میں دنیا دی دوڑ وچ پیچھے رہ جاواں گا میں منع نہیں کردا میرے بھائی دنیا دی دوڑ وچ بھی ہونا چاہیے رزق حلال کمانا چاہیے لیکن اے جڑی 50-60 سال دی زندگی ہے اتے واسطے تو تے میں اتنی ٹینشن لیندے پے ہاں تے او جڑی ہزاراں سال دی زندگی ساڈا انتظار کر رہی ہے موت تو بعد قبر دے اندر حشر دے اندر او دے واسطے بھی کوئی ٹائم کڑیا کر برادران گرامی قدر آج اسی گناہ کر دینے ہاں
سن کوئی احساس تک نہیں آندا اسی کس تے نافرمانی پہ کر دیا اگر کوئی کلاس اندر سخت استاد ہوئے جڑا سزا زیادہ دیندا ہوئے طالب علم دے تو ڈر دینے او دا کام جلدی کر کے آندے نے او دا لکھن والا کام بھی کر کے آندے نے یاد کرنے والے سبق بھی پڑھ کے آندے نے اس وجہ تو اگر میں کام نہیں کراں گا میں نے سزا دا سامنا کرنا پاوے گا لیکن برادران گرامی قدر تین تے میں نے آخرت دی کوئی فکر نہیں ہے جڑا رب ذوالجلال نے تین تے میں نے نصاب عطا فرما کے بھیجیا کدی سوچا ہی ہر روز سون تو پہلے اپنا محاسبہ کیتا کر آج اللہ کریم دیا کتنیاں فرما برداریاں میں کیتیاں نے آج کتنیاں خدا دیا نافرمانیاں میں کیتیاں نے اگر آج رات ستیاں ستیاں میں نہ موت آ گئے کیا میں خدا دی بارگاہ دے اندر حاضر ہون دے قابل ہاں یا نہیں ہاں ہر روز تساں تے میں کہنے ہاں صبح اٹھ کے زندگی نویں سروں گزاراں گے اپنے آپ نال عہد کر دیا لیکن برادران گرامی قدر کدی اپنے پچھلے گزرے دن تے غور کیتا کہ میں اپنے رب دے نال کتنا تعلق قائم کیتا ہے اگر گناہ سرزد ہو جاوے بندہ مومن دا حال کی ہونا چاہیے اللہ دے سونے حبیب نے ارشاد فرمایا اگر کسے خدا دے نافرمان بندے دے کولو اگر منافق بندے دے کولو گناہ ہو جاوے او گناہ نو کوئی اہمیت نہیں دیندا او انج سمجھدا ہے جویں نک تے مکھی بیٹھی آئی آپے اڑ گئی ہے یا ہاتھ دا جھولا مار کے اس نے اڑا دیتا ہے لیکن اگر بندے مومن کولو کوئی گناہ ہو جاوے کوئی غلطی سرزد ہو جاوے او اتنا پشیمان ہو جاندا ہے میرے آقا نے فرمایا انج سمجھدا ہے جویں میں پہاڑ دے تھلے آ گیا وا جویں پہاڑ دا وزن میرے اوتے آ گیا برادران گرامی قدر جنہاں نو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے تربیت عطا فرمائی ہے او صحابہ کیویں ہر عمل تے اپنی کڑی نظر رکھ دے نے میرے آقا دے ایک غلام نے جوان صحابی نے جنہاں دا نام ہے حضرت ثعلبہ بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ جدوں حضور دا کلمہ پڑھیا سرکار دے صحابی بن گئے نے میرے آقا دی بارگاہ دے اندر ہوندے نے ہر ویلے بیٹھے رہندے نے میرے آقا کریم نے ویکھیا اے ثعلبہ میرے نال بڑا پیار کرنے والا ہے اے جوان ہے اس دے جذبات نے کم کاج نے اس دے باوجود اے میری زیارت نو ترجیح دیندا ہے سارے کم کاج چھوڑ کے بیٹھا رہندا ہے حضور نو بھی جدوں کوئی حکم ہوندا ہے آپ حضرت ثعلبہ نو فرماندے نے اے کم کر کے آؤ حضرت ثعلبہ دوڑ کے جاندے نے حضور دے حکم دی تعمیل کر دے نے ایک دن سرکار نے کسے کام بھیجیا حضرت ثعلبہ بن عبد الرحمن کم جا رہے نے گلی وچوں گزردیاں ایک گھر وچ آپ دی نظر پئی ہے پرانے دور دا ماحول ہے چھوٹیاں چھوٹیاں دیواراں نے آج دی طرح اونچیاں اونچیاں دیواراں اور بلڈنگز نہیں ہیں چھوٹے چھوٹے گھر نے حضرت ثعلبہ نے جدوں ویکھیا آپ نو نظر کی آیا اس گھر دا غسل خانہ نظر آیا جس دے اندر کوئی عورت غسل کر رہی ہے اس دے ننگے جسم تے جدوں نظر بے اختیار پہ گئی ہے حضرت ثعلبہ نے ایک واری ویکھیا دوبارہ نظر اٹھا کے نہیں ویکھیا لیکن جڑی ایک بے اختیار نظر پہ گئی ہے او تے تو اتنا ڈر دے جا رہے نے ویدیاں سار زاروں کے تار آنسو بہانا شروع کر دیتے نے روندے جا رہے نے برادران گرامی قدر حضرت ثعلبہ دے دل وچ بار بار خیال ہوندا پیا ہے میں جنہ اکھاں دے نال رب دے یار نو ویکھیا کائنات دے تاجدار نو ویکھیا میں انہاں اکھاں دے نال ایک غیر محرم عورت دا جسم بے پردہ ویکھ لیا میری اکھاں کتنیاں ناپاک ہو گئی نے ہن اے اکھاں سرکار دی زیارت دے لائق نہیں رہیاں اپنے دل وچ اپنے آپ نو ملامت کر دے جا رہے نے اے فکر پیدا کرن دی ضرورت ہے میرے بھائی تیرے میرے کو اج گناہ ہو جاوے اسی گناہ سمجھ دے ہی نہیں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں انسان کو کوئی گناہ سرزد ہوندا ہے او دے دل تے ایک کالا نقطہ لا دتا جاندا ہے اگر وہ توبہ کر لیندا ہے اللہ کو معافی مانگ لیندا ہے
اللہ کریم دا نقطہ مٹا دیندا ہے اگر او توبہ نہ کرے ایک نقطہ لگ گیا دوجا نقطہ لگ گیا تیسرا نقطہ لگ گیا لگ دیا سارے دا سارا انسان دا دل کالا سیاہ ہو جانا ہے جدو اے حالت ہو جاوے پھر انسان دی حالت ایسی ہو جاندی ہے بندہ گناہ نو گناہ سمجھدا ہی نہیں ہے پھر ان دنیا میں جو مست ہو رہندا ہے دن رات گناہ کردا ہے او دا ضمیر انہوں ملامت نہیں کردا لیکن میرے آقا دے صحابہ دے دل شیشے دی طرح چمکدار نے حضرت صالبہ دے کولو بے اختیار نظر پہ گئی ہے جان بجھ کے نہیں ویکھے آئے دے باوجود اتنا ڈر دے جا رہے نے میرے آقا دا صحابی ان مدینہ چھوڑ دیتا ہے باہر چلے گئے دور کسے آبادی دے اندر کہ سرکار نو میرے گناہ دا نہ پتہ چل جاوے حالانکہ انہیں جان بجھ کے بھی نہیں ویکھے انجے نظر پہ گئے ہیں لیکن دل وچ اتنا ڈر آ گیا روندے جا رہے نے کئی دن گزر گئے نے میرے آقا کریم نو وحی آئی ہے اللہ کریم نے ارشاد فرمایا اے میرے یار تیرا ایک غلام ہے جڑا نہ کردہ گناہ دی وجہ تو اگرچہ اس نے جان بجھ کے بھی نہیں ویکھیا لیکن اتنا پریشان ہو گیا او چلا گیا دور پہاڑاں دے اندر اس نو تلاش کر کے لے آؤ انہوں تسی تسلی دیو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدنا فاروق اعظم نو بلایا اور حضرت سلمان فارسی نو بلایا ان دو جلیل القدر صحابہ نو بلا کے فرمایا جاؤ فلاں پہاڑ دی غار اندر اوتھے دنو صالبہ بن عبد الرحمن نظر آئے گا انہوں پکڑ کے لے کے آؤ انہوں دسو دنو رب دا یار بلا رہا برادران زی وقار حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے نال حضرت سلمان فارسی نو لے کے گئے نے جدو جا کے تلاش کیتا ہے پہاڑ تلاش کر دے جا رہے نے غاران ہوئے دے جا رہے نے لیکن حضرت صالبہ نہیں ملے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے ایک چرواہے کو پوچھے آئے بکریاں دے اچڑ چڑان والے کو پوچھے آئے اے بکریاں چگان والے دستے صحیح ہے شکل دا بندہ تے تو ویکھیا یا نہیں ویکھیا اس نے آکھیا نا دا میں نے نہیں پتا لیکن کئی دن ہوئے نے ایک بندہ اتھے آیا ہے جڑا دہاڑی بھی روندہ رہندا ہے راتی بھی روندہ رہندا ہے جڑا کہندا یا اللہ میرے کو کتنا بڑا گناہ ہو گیا میریاں اکھاں نو واپس لے لے مولا مینوں نابینا کر دے میں نے ان اکھاں دی لوڑ کوئی نہیں میں کیڑا بڑا جرم کر بیٹھا وا میں کتنی باری اس بندے نو بلان دی کوشش کیتی او چرواہ کہنے لگا لیکن وہ بندہ میری گل سندا نہیں ہے میری گل دا جواب نہیں دیندا بس زاروں قطار روندا رہندا ہے او دی آہوزاری نو سن کے میریاں بکریاں نے بھی کھانا پینا چھڈ دیتا ہے جدو رات دا وقت ہوندا ہے اس ویلے اودیاں آہیں بلند ہو جانیاں نے رات دا ٹائم ہوندا ہے چیخا مار مار کے رونا شروع کر دیندا ہے کیونکہ پچھلی راتی اور رحمت رب دے تے کرے بلند آواز بخشش منگن والے کارن تے کھلا ہے دروازہ مولا میرے گناہ بڑے زیادہ نے اور روندہ جاندہ ہے بار بار چیخو پکار کردہ جاندہ ہے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے رات وقت رو جدو جا کے حضرت صالبہ بن عبد الرحمن نو بیکھے آئے آپ نو پکڑ دے آئے حضور دا پیغام سنایا حضرت صالبہ دے سامنے جدو میرے آقا دا نام آیا دوبارہ ڈھائی مار کے رونا شروع کر دیتا کہندے نے اے عمر حضور دا اگرچہ پیغام آیا لیکن میں نے سرکار دے سامنے میں تو بڑا ڈر پیا لگ دائے حضور دے کول بان دے باوجود میں ایک غیر محرم عورت دے جسم نو بے پردہ ویکھ لے آئے میریاں اس اکھاں قابل نہیں ہیں کہ میں سرکار نہ اکھاں چار کر سکا میں حضور دے سامنے جا کے کیویں بواں گا حضرت عمر نے فرمایا اے
صالبہ میں تن ضرور لے کے جاواں گا کیونکہ میں آقا کریم نے حکم دے کے بھیجے آئے ہن میں سرکار دے حکم دی تعمیل ضرور کراں گا میں تن لازمی لے کے جاواں گا حضرت صالبہ رونیاں کہندے نے عمر اگر لے کے ضرور جانا ہے پھر ایک مہربانی کر دیو سرکار دے سامنے میں بہ نہیں سکدا جس ویلے سرکار نماز پڑھاندے پے ہون میں اس ویلے لے کے جانا حضور دا منہ سامنے ہوے گا میں پیچھے جا کے کھلو جاواں گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت صالبہ نو پکڑے آئے جدوں فجر دی نماز دا ٹائم آیا حضرت عمر مسجد نبوی اندر لے کے داخل ہو گئے نے برادران گرامی قدر حضرت صالبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ گئے نے ادو مسجد نبوی دے اندر فجر دی جماعت ہوندی پئی ہے میرے آقا مصلی امامت تے تشریف فرمانے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اتفاق نال او آیتوں پڑھدے جا رہے نے جنہاں وچ خدا دے عذاب دا ذکر ہے میرے آقا قرآن پاک دا او حصہ تلاوت کردے پے نے جنہاں وچ خدا دی گرفت دیاں گلاں ہونیاں پیاں نے حضرت صالبہ تے پہلے اس سے بیماری دے مریض سن آپ نے دوبارہ جدوں او آیتاں سنیاں دوبارہ آپ دے دل تے چوٹ لگ گئی ہے حضرت صالبہ رضی اللہ تعالیٰ عنہ نماز دے دورانی بے ہوش ہو کے زمین تے آ گئے نے نماز مکمل ہو گئی ہے حضور تشریف لے کے آئے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے زمین تے بیٹھ کے حضرت صالبہ دا سر مبارک اپنی گود وچ رکھ لے آئے حضور ہاتھ پھیر دے جا رہے نے حضرت صالبہ نو جدوں ہوش آیا سامنے چہرہ مصطفیٰ نظر آیا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا چہرہ نظر آیا صالبہ نے جھٹکے دے نال اپنا سر سرکار دی گود وچوں تھلے کر لے آئے عرض کیتا یا رسول اللہ میری اتنی اوقات کی دعائی کہ میرا سر تہاڈی گود وچ ہوے یا رسول اللہ میں تے بڑا گناہگار ہاں میرے آقا کریم بار بار تسلی دینے جا رہے نے حضرت صالبہ نو فرما رہے نے تو جان بوجھ کے گناہ نہیں کیتا بے اختیار تیری نظر پہ گئی ہے اے دے باوجود حضرت صالبہ روندے جا رہے نے زارو قطار روندے جا رہے نے میرے آقا دیاں بار بار دیاں تسلیاں دے باوجود حضرت صالبہ دے زبان اجے تک گونگے اجے تک بول نہیں سکدے پے بالآخر اپنی صفائی بیان کرنے واسطے جدوں بولنا شروع کیتا ہے تے کہندے نے سنیا تواڈے سونے چہرے دی قسم میں جان بوجھ کے نہیں ویکھیا بے اختیار میری نظر پہ گئی ہے جدوں آقا کریم نے تسلیاں دتیاں نے ہن تے زارو قطار روندے جا رہے نے کھڑی شریف والے بابا جی بولے تے فرمایا ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گیڑا جی کردہ تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا حضرت صالبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم دی بارگاہ دے اندر اپنی کارگزاری بیان کر دے جا رہے نے ادو میرے سرکار دے چہرے نوبے دے جا رہے نے سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ اس سے منظر دی طرف اشارہ کر دے فرما دے نے کہ اللہ دے پاک نبی دا چہرہ مبارک سامنے موجود ہوئے حضور دا صحابی ویدا جا رہے ہوئے کیسا عجیب منظر ہوئے گا حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرما دے نے الف اللہ چمبے دی بوٹی تے مرشد من میرے وچ لائی ہو نفی اسبات دا پانی ملے ہر رگے ہر جائی ہو اندر بوٹی او مشک مچایا او جو پھلن تے آئی ہو جیب مرشد
کامل باہو تے جس بوٹی لائی ہو ایک اللہ کر دے پہنے حضرت ثعلبہ سرکار دے چہرے نو ویدے جا رہے نے تک دیا میرے آقا نے ویکھیا حضرت ثعلبہ نے ہچکی لئی ہے انہاں دی روح پرواز کر گئی ہے میرے آقا نے فرمایا اے عشق و محبت دا شہید ہے انہوں اپنے ہتھوں دے نال غسل و کفن دے مراحل دے واگے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اے خدا دے خوف دی وجہ تو جان دے کے جا رہے ہیں حضور جدو جنازہ پڑھان واسطے آئے نے میرے آقا دے صحابہ کہندے نے سرکار پورا پیر زمین تے نہیں رکھ دے پے پیران دیاں انگلیاں زمین تے رکھ دے پے نے پیران دیاں ایڑیاں زمین تو اٹھا کے چل دے جا رہے نے صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ ایک ہی منظر ہے ایک ہی ماجرا ہے رب دے یار نے فرمایا خدا دے خوف دی وجہ تو جان دین والے دے جنازے وچ خدا دے اتنے فرشتے آئے نے کہ زمین تے پیر رکھنوں جگہ ہی نہیں ملدی بھائی اس انداز دے نال اپنی زندگی ایک معمولی جائے عمل دی وجہ تو لیکن انہوں خدا دی بارگاہ دے اندر حاضری دا خوف ہے او جان دے نے کہ جس کریم رب نے میں نے زندگی دیاں نعمتاں عطا فرمائیاں نے اس رب دے وعدے دی پابندی کرنا اے بھی ضروری ہے اگر او رب کریم ہے تے نال اس دا اے اعلان بھی ہے ان بطش ربک لشدید تیرے رب دی پکڑ بڑی سخت ہے آج اے ہر روز دا گزرنا مہینیاں اور سال دا گزر جانا صرف ہیپی نیو ایئر دیاں صداواں بلند کرنے واسطے نہیں بلکہ تن تے میں اپنے گریبان میں جھانکنا چاہیے دا اے سال گزریا کیا اسی رب نو راضی کیتا ہے یا رب نو ناراض کیتا ہے اگر تے تیرے میرے اٹھ دے قدم رب دی رضا دی طرف جا رہے نے یقیناً اسی بڑے خوش قسمتاں لیکن اگر خدا دی بارگاہ تو دور ہو رہے ہیں پھر تن تے میں سوچنا چاہیے دا کہ رب نے سن کیڑا مقصد دے کے بھیجیا اور اسی اپنی زندگی کس انداز وچ گزار رہے ہیں اللہ دی بارگاہ وچ دعا ہے میرا کریم خالق و مالک حضور صلی اللہ علیہ وسلم دے صدقے سن صحیح راہ دا مسافر بنائے اور اللہ نیکیاں والی زندگی گزارن دی توفیق نصیب فرمائے